يا كوليغا ما تفهمون يعني پوری ملائی جا رہی ہے جی اوپر دے بچے لوکاں دے تے جا رہے ہیں ہے نا جی ٹک کر کے جا رہے ہیں جی کھڑا کر رہے ہیں کر مار بھائی چل چل جی اے بلیک تے آوے پیچھے سیدھا میں ملان دے نال ہی سی جی Oh, very nice shot, Black भी जाए, black. क्या बात? जीत गया शानू भी आपने.